هستی ملت شہدا هستی مرحومین ذاکرین مومنین واسطے تمہارا سید علی بالخصوص میرے بابا مرحوم واسطے مشترکہ فاتحہ بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ بسم اللہ صلی اللہ علیہ وسلم بسم الله الرحمن الرحيم يا علي تو ہے میرا امام مومن منافق دی پہچان الحمد لله رب العالمين بطل المتقين والجنة للمؤمنين ونار الكافرين والمنافقين الصلاة سے عقیدہ معرفت جتنا بلند ہے اتنی بابا دے بلند سر سید سکلا مال حسن مال حسین نعرہ حیدری ان بات کر رہا ہے میں فقط مسائل السلام مخدومہ
سلطان کو دور کڈان دستے کیتا لکھا پھر آئے ہو سی کتنا خرچہ دینوں تے میں کو ڈس جا چاندہرا اسلام کے علاوہ ان شاء اللہ دنیا کا کوئی غم نہیں، وڈے سادر دے ہاتھ کم بازار کا ویران
جتنے بھی بزرگ ہیں وہ فرماندے رہے ہیں مجلس سے ابتدا کوشش کیتی غریباں دی تیاری کی انہاں دی تیاری کوئی اتنی سوکھی نہیں پر اپنے وقت کوشش کرے سا تو برا کے سنا مجلس سنتے دل چ قبر حسین امتحان گنن والے بندہ نانے دی قبر تے نماز بیٹھا پڑھتا جڑے ویلے سپاہی آئے اکبر دا بابا تے کو حاکم وقت دربار یاد کیتا سیدہ شرم لیویاں دی چاند قدم چاہے مونا سیدا رہے دعا منگی کرو شارا کہیں دا کوئی ہو چاند قدم چاہے بھتیجے پتر نہ اگلی گال آخر تو پہلے اتنا تو گڑس کے ہو جا کائنات دا عظیم رشتہ بہن تے بھرا محبت ہے جڑے ویلے دے بالخصوص میرا دلا دے جو تیر کٹے اس میرا کول وسلی نہیں مونا سیدا لو نانے دی قبر تک جو حسین منیا جے تک حسین نہیں ولدا بھائن کھڑی جڑے ویلے نا کھ دربار کلا نے حسین آ دے ہولے بول دروازے تے میری بھائن کھڑی سبحان اللہ میں امام ہو کے وعدہ کرنا میں کلا میرے نال کوئی بھرا کوئی سجن رشتہ دار نہ ہو پچھا سے بلے بہنا تو پھر چہرے دیکھ کے کچھ میں حسین دربار تو مجھے لگا جڑی بھرا کو لادا نہیں بستی ابالی کرتی ہے یہ گل بائی پا کے داڑھی چمکی آ رہی ہے کینو این حسین ہے دربار میں نہ بی بی آ رہی ہے کلا میں ہر بندے قدر نہیں پر میں جاننا ولید میرا قاتل نہیں میری شہادت وجن وقت ہے میرا قاتل ولید نہیں رون واسطے ہوندے لاؤ تے جڑے پہلے جملے تو میرے نال آج اپنے مجلس دا پہلا لفظ صاحب دا قدر کر سنے کائنات دی بڑی صابرا گالی چ بہی کڈ کے چٹا صاحب مر کے آ دیے حسین بھاویں تیری شہادت کو وقت ہے بھاویں ولی تیرا قاتل نہیں امام میں کو تو دسا اون دربار تے کو کلا ونجن دے وا جتھوں میری ماں خالی والی و امیر بندے دی سطر تے ہے جی جی نوکر یقینا جڑے ادادار بیٹھے ہو خلوص حال وچ جی بسم اللہ بی بی آ گیا میں تجا ولید قاتل نہیں میں جو بھائی میں کیویں تکوں دربار اچ کلا ونجا دیواں جتھا میری ماں چار گھنٹے کھڑی مولا سید والے یاد رکھے ہر فرد گھر دا مان نہیں ہوتا سن دے پے ہی فرد ہی ہو جی ہوندا ہے جڑا پورے خاندان دا پورے گھر دا مان ہوندا ہے وہ خوش ہوئے پورا گھر خوش ہوندا
او غمگین ہوئے پورا گھر غمگین ہوتا ہے. میں کوئی عزت عالیہ دی قسم ہے ہاشمیاں دے ویڑے دے مان دا نا ہی عباس. کوئی اتنے مان ہے علی دی دھی کو عباس دے دامن پھرا دا نبی کھڑی ہے دی عباس دے در تے ہے. کر چھوڑو تو دے بس جی جی بس دامن پھرا دا دی عباس دے در ایو منظر سائن لبابا خاتون ڈٹھا باپ دی موجا فضل دی ماں اپنے کمرے جا کے ڈٹھا تے جناب فضل نوں جناب عباس سینے تے سما کے پیار وچ مصروف پیو پتراں دے پیار وچ حیل نہیں ہوئی مٹی تے بہ اکھی وسدیاں پئی زمین تلی کے بیٹھے تھے. فضل پیو دے سینے دلان لگ گئے تے رو کے آتے تے کو پیار یاد ہے مٹی تے دیکھ مجھے ماں دے وال نہیں کھلے. اے جملے درجات پر آنا من میرے چاچا مرحوم سید نیاز حسین شاہ دے اے انہوں نے جملے اوپر میں دے رہا نین عباس جلد بازی نال اٹھائے تلوار سنبھالی اس آج فضل دی مارو نہیں میں گڈا سے کو کہیں روا ہے جہاں تک کو روا ہے میں ہوں دے کل بدلہ کھنگا مونہ سہد آلے اور روان والتے ہوں دے لاؤ دے میرے چاچے ہونا پڑھ دے رہا دینوں والے فضل دی مار قدمہ دے متھا مار گیا دے کہیں دے کل بدلہ کھنگا سے جنا میں کو روا ہے وہ آپ کھڑے رو گے بھیرا دربار ہوئیں دے جی جی بسم اللہ بھائیں منجن دی دامن بھرا نبی کھڑیے دی تیرے دروازے تے ابالے قدم چار کے جن نبی عباس جلد بازی نال ٹریا نہ سن دے بیٹھے زمین کو ہلاوا آ گیا پہنچو شیلا جوان عباس رب دے وی جڑے ویلے جوان آباد جا دو رکاب والے گھوڑے پہ سوار تھی کیا جڑے ویلے گھوڑے پہ سوار تھی کیا ہوئے معلوم ہوتا جو چٹان کوئی سن دے بیٹھے زمین کو ہلاوا ہاشمی جوان سمجھ بنجنا جو ہوں خیر کوئی مونا سہدا مان ہکوں دے تے ہاشمیاں دے گھر دے بیڑے دے مان دا نا ہے عباس. 40 ہاشمی جوان میں کو منبر دی قسم ہے علماء کول پوچھ کے نے اپنے اپنے کمرہ چ باہر نکلے دا دے انہاں اوپر دلا دے سارے ہاشمی جوانان دی طاقت اکٹھی کرو تے ہک عباس ہوندے اوپر دے رہنے ہیں گھاٹ حسین دا سجاد نہیں 100 عباس دی طاقت گٹھی کرو آتا ہی دا سجاد بڑھتا ہے ممبر دی قسم ہے مادمی آئینا آشمی جوانا جو سجاد نکلے کہیں کو آندا دیکھ کے بھرا دا دامن نسی چھوڑا عباس دے دید کوئی اس رامن چھوڑ کے آدھے ہون ٹورو آنے مرے پردہ دا زامن آ تارے مذہب اس ماتم جائے لے جائے جوان پرچے بی بی آدھی ہے جلن عباس تیرے نال ہوئے میری گمانے تے تک نہیں پہنتی ہون ٹور نال عباس تو دے کیا جی تیرے آسرے تے پھر ٹوریں دی آسرے تیرے آسرے میرے قریب عباس قریب ہے بی بی آدھی ہی ایک دفعہ میں دو دے کے فرمائش ایک دفعہ میڈو ڈیک سائن آکھے میڈو ڈیک جڑے عباس دی وفا سن کے روندے ہو تاریخ پڑھ کے دیکھو پوری زندگی عباس نہ سر جا کے کدا حسین تو ڈٹھا نہ بہن تو ڈٹھا بی بی آدھی میڈو ڈیک زمانے کو حیا سکھاواں جی اوسط قدماں دو دیتے بی بی آدھی ہے میرے وڈائے رہتا ہے میری اپنی قسمت میں کو دیکھا واسطے تو میرا باپ ہی سکھتا کو عباس میں نے حسین کو میری موجودگی جو پیرا
پیراں تو سر تک دیکھ کے تیڈے آسرے تے بے داغ دیندی پیاں ایو لو لائی جڑے قدردان تیڈے آسرے تے بے داغ دیندی پیاں بے داغ حسین آدھے ہون لگا ون بی بی آدھے میری سون کے ون آخری لو جڑے قدردان حسین آدھے حکم کر میری سائن آ دی حسین وہدا پی یاد رکھیں اج دیر تک تو نا سے میں تھئی کڑی رس تھکے بیٹھے دیر تک نا سے میں کھڑی رس جڑے کڈان ہوئے گھرنے مجلس دی لاوت دی دعوت پی ارے حسین آ دے تک تو کھنم دے دا نہیں آندا میں دربار وہدا پی میں کولا جانے کتنی دیر لگ سی تھک نہ پوسنے قدر کی جی ٹر گیا کھڑ گئی دار دال جملے دربار نے بھی پر مجبوری ہے کہیں دے وقت نہیں کھا جتنی جلدی کیتی ہے جو پیچھا جلدی والا او کو کھڑا آیا جب وہ کھڑا ندا نہیں ہو بھاوے جو جتنی جلدی کیتی ہے میں کو ممبر دی قسم ہے دربار چ ویندے گلاں باتاں کریندے پیچھا سے پڑدے ترے گھنٹے لگ رہے کیوں سجوایا نے حسین آدھے آلیا میں نانے دی امت نال وعدہ کرایا میں مغرب دی نماز مدینے نہیں پڑھ میں وطن پیا چھڑے نا بی بی آدھے شالہ خیری ونے کلہ پیا ونے حسین آدھے نہیں بہن بھرا پر میں اگر سچ پوچھ دیے تری بھر گئی بی بی آدھی اتلا ایک انٹر نیا میں قدام
بہن تر پئی برا کھڑ گئے ایویں نہیں کڑا دعا کڑا منگتا ہے میں ڈال میں تے کو بچاونا ہے میں کو بہن بچاونا شالا میری بہن کو اجازت مل کو علی دی سب خاوری اویلی چاہیے جٹھا سوارش بستارے بیماری تے سسو خاتون جنات دی ائی جگہ بنا مناسب نہیں سمجھا مٹی تے بہ گئی اکی وتیاں پیاں زمین تے لیکے بیٹھی مرے بابے ہویا پڑھتے رہنے نے خدا دی کنی دے او کوئی دا مٹی تے باواں پسند نہیں آیا سبب بنے یا منظر عبداللہ دیا دوئے دیا نٹھایا کے پیو دے اتیا چھڑیے نا ہاتھ بار کیا دین بابا سامنے نیا ہے تو کو وڈا میرے پر سارے نار گئی تگا دی کوئی نہیں آدین مٹی دے دے او اٹھارا پھر آوان دی گئے رو دی بیٹھیے اٹھی دایا کے مٹی تبا کیا دایا
اے ہون بندا اور میں حق بندا اے سیدا تے اگر مری زینب نال لوے مد بچڑے دم شان مکمل نہیں ہوندا پر میں نے وجنائی تے بے شک من حوصلے نال حوصلے نال ہلے بڑی مکان نے ونی تس وجنائی تے بے شک من پر میں نہ ونج اگر سفر ہوئی وقت اٹھ میں دے سفر دا خرچہ میں ڈاوے جے دھیاں دے پیکے بیٹھے باویں جو پیکے غریب ہوئے میں کو ممبر دی قسم میں باویں ساورے گھر دے برتن سونے چاندی دے ہوئے غریب دی دھی کو پیو مات دیتا ہویا مٹی دا پیالہ دے ساوے گھر کا گلا ہوں گے عبداللہ دے آن دی ماں میرا مقصد اے نہیں میرا مقصد اے نہیں میں تا چاہنا سفر جو ویندی پئی کئی شاید ہی کھٹ نہ ہو کئی شاید گھٹ پئے ونجے جیڑے ملک وچ ونجے میں مالک میڈیاں جاگیراں جیڑے قدردان بیٹھو میں لاؤ دی شرط نہ کھوے بی بی آ رہی ہے چاچے جایا تیری کیڑے کل کیڑے ملک جاگیر سیادہ دئی را یمن ونے میں مالک اردن ونے میں مالک مصر ونے میں مالک جڑے کڈان دی رونے عبداللہ رو پیا ہے رو کے فرمے دے نال یا کڈا قسمت شام گھیر ونی پیان دے ای بین دے ماتم جڑے اولاد دے بیٹھے
یا ماما ہی ویر تے ماتم کریں جڑے ماما دے پتر بیٹھن یا او کریں نانے دی کپاس تے گئی ہے قرآن کو پتہ لگدا زمانے دا امام پیا ہے حسن دی کپاس تے گئی ہے پتہ لگدا امام پیا ہے میں کو میں پار دی کرسا میں جڑے ویلے تیاری ہوئی ہے حسین ماں دی کپاس تے گئی ہے دا قدم قبر تو رہی حسین مٹی تے جھاڑ پیا ہے سوال نہ